روتے جیڑی بچہ میرا دل نہ دکھو او تھوڑے ڈوڑے دی مدنی کو لوڑ کرنی رحمت دا گیڑا چاڑے وے ول کئی شہدی تھوڑ کرنی مسلمانو جڑا گھر وچ گئیے ایک کاٹھی دا پیالہ ہوں کو وچیں دیئے خوشک چڑے خرید کریں دیئے گلی گلی وچ ایک کو سڑیں دیئے آدھیے وے بچے آج میرے گھر وچ محفل میلاد ہو سے آمان علی ساری جان آباد ہو سے پر مسلمانوں غریب کنے کون آوی فرمائنی جڑا مغرب تھئیے عالم کرسی دے اتے پلتھی لئیے مجمع دے نگاہ جو گئیے دیکھے تاؤہے دو نکڑیاں بچائیں جنہیں کو ملاد سنن دا شعور کائنی یا اوہا بٹھڑی ہے جنہیں اکھی وچ نور کائنی مسلمانوں ایمیں علامن سوکھا ہوندے بین مجمع دے واد سناون اوکھا ہوندے عالم کے آتا گیا ہونے کو خوش تا کرنا ہے اچھا ہی میں کرا ایک آیت دا ترجمہ کریں دا بولا میں آدھا چھٹی دے فرمائنے آیت تلاوت کریں دے ترجمہ سنیں دے آدھے اٹھی کھلڑی اممہ حضور دا میلاد منیج گئی ان درود و سلام چا پڑھوں فرمائنے اجا بی بی دا رجنی تھیا مجبوران اٹھی کھڑیے کھڑیا دیا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ عالمہ کے چپ کر ونجنی اممہ میلاد منیج گئی درود و سلام پڑھید گئی میں کو چھٹی دے میں گھر ویندہ روتے آدھے بچہ بے شک والا او تکھے اکھی والی مدنی کو جلدی دیکھی دی پر میں کو حالی کہنی نظرے میں سن دیا مدنی دے عالم سنے دل جتا محفل میلاد ہو دیئے اوہا جا حضور دے قدمیں نل آباد ہو دیئے میرا ایمانی مدنی کرم ضرور کرے سل میرا اجڑیا چھکا حضور وسے سل والونجتے کو موقع لئی پر جتانی مدنی دا روخ تکے سانا روان دی بس نہ کرے سانا فرمائنے ادھرات تھی گئیے مدینے دے منہ کرتے روندی کھڑیے کھڑیا دیے یا رسول اللہ سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ فرمائنے جدائیں دی فریاد گئیے مدینے دے والی کرم نوازی فرمائیے کہیں کوڑی کھڑ گئیے روندی بی بی دروازے تے گئیے ای سمجھے شہید سنان علی جماعت ہونا آئیے لیکن مسلمانوں آدھیے وے بچے متا سمی سندے کانڈے دیتے ہم ہون تعلیمی وال گئے لنگاری چل گئے ہون کیوں آئے کھڑو آواز یعنی اممہ متا سمجھے آماد نہیں آیا کھڑا مخاجہ نظام الدین محبوب الہی آیا دھار نکل گئے بی بی دی آدھے سیاں میں مسکین کی تھا تو خواجہ نظام الدین کی تھا فرمائی میری اممہ متا سمجھے کلھا نظام الدین
کائنا کائنا میرے رلے آوان اللہ سید المرسلین اما جتھا مدنی دے عاشق مدنی نا ملاد منا باندل عرب دے ماہی انہیں دا جھگا وساب حضور کریم درنگے ہوئے اگر او بی بی دل نو فریادائی علاوے نیری وہاوے ملادی مناوے مٹھا محمد ہندہ جھگا وساوے کہ جے اسدے قبلہ چاچا سائیں وانگے حاجی سائیں وانگے ڈھیر سارا لنگاری پکاوے مٹھے مدنی دا ذکری کراوے ایمان نہ لکھا اجانی اللہ سائیں انہیں دے گھر دے رحمت دے مینہ وساوے حضرت علامہ مولانا